پڑھو بھئی آپ صاحبان من النساء مسنا و سلاس و ربا. کیا معنی ہے؟ شادی کرو تساں جے حق پورے کے دو دا ذکر دو دا ترائے دا چار دا. جے حقوق دا خیال نہ کر سکو ایک. اچھا کتنیاں شادیاں مسلمان کر سکتے؟ چار ایک وقت. ہوں ایک فرقہ اے جائے وہ آتے نہیں بھائی انہاں لفظاں دا معنی ہے مسنا کنو دو دا مفہوم تھی گیا. ٹھیک ہے تے اگاں لفظ کیا ہے اون دے کنو ترائے دا معنی ربا کنو چار. ہن انہاں کو گیڑو چا کتنے بن گئے؟ دو تے ترائے پانچ تے چار. وہ آتے 9 شادیاں جائے گئے. پڑھا کیا ہی نے انہیں قرآن پڑھا کیا ہی نے. ہن اگا ایک بیا فرقہ ہے وہ آتے نہیں مسنا دا معنی صرف دو نہیں بلکہ دو. سن لے بے ان دے عدل نحو دے اندر ہوندے عدل. دو تے اگو اے ترائے اے تھی گیا 10 تے چار ربا دا معنی 10 تے 8 کتی 18. آتے لہذا 18 شادیاں. پڑھا کیا ہی نہیں. آپاں کو کون سمجھے تھی؟ آپاں دا جمعہ دیوار اون والے پوچھتے ہیں جلے امام خطبہ شروع کرے دے پیراں کنے سال دو بعد منہ لکھینے ہیں. تو میں آخر گزارش کیا بیٹھا کرے نا مہربانی فرماؤ اپنی مسجدی کو آباد فرماؤ اپنے مدارس کو آباد فرماؤ. آستانہ عالیہ دے الحمدللہ مسجد بھی زیر تعمیر. سارے شیخ کریم اور جو میں بزرگاں دا طریقہ مسجدی بنواون تے مدارس کو آباد کرن. میٹھے محبوب دے غلاموں سید مخدوم جہانیاں جہاں گھر سے فرمیندن 360 ولیاں کو ملا. میں اکسی عمل اے جا دسو روحانیت ود ونجے. فرمایا ہر ویلے وضو نال راتی سمے وضو نال سفر دے ویندا پے وضو نال اور گھر دے اندر قرآن دی تلاوت دا ماحول نماز دا ماحول بناؤ. میٹھے محبوب دے غلاموں اولاد کو قرآن دا ترجمہ تفسیر اے حلال اے حرام ہے اے جائز ہے اے بار شریعت دے متعلق جڑے حضرات کوشش تے محنت دے اندر ہیں اللہ تبارک و تعالی انہاں دیا محنتاں قبول و منظور فرماوے. ان تقریر دے اینڈ والے پاسے پہ آنا میٹھے محبوب دے سونے غلاموں. اچھا چلو ماشاءاللہ ٹھیک ہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. پیارے محبوب دے سونے غلاموں ہن جڑے مسلمان نسل کو خراب کرے نبی سائیں دے روزے دی یا آپ دی بارگاہ دی حاضری دی نیت کرے سو گناہ گتی تھی. اور آپا تا نیت ہی کر کے ویلے ہیں وہ بھی ولا حدیث پڑھ دیں. حدیث کے علی بخاری شریف لا تشد الرحال الا الى ثلاثه مساجد المسجد الحرام المسجد الحرام المسجد الحرام. 3 ترکیب ومسجد الرسول والمسجد الاقصى. جو نبی سے فرمایا سفر نہ کیتا ونجے سوا 3 مسجداں دے مسجد حرام کعبہ شریف اور بئی مسجد نبی شریف تے مسجد اقصی. لہذا اتھو ثابت تھیا جو اے جڑا سفر ہے مدینے پاک ونجو تا مسجد دے ارادے نال ونجو نبی سائیں دے روزے دی نیت کر کے ونجو تا حرام ہے لکھا مولوی نے. ہن وی او کوئی سبق کھڑے دے دے وال جے ایہو مانا ہوئے تو والا دنیا دے سارے سفر جائے. آپاں دا مرشد دی بارگاہ تے انہیں دے مزار دے حاضری واسطے وینے ہیں. لاہور حضور داتا علی حجویری سائیں کو سلام پیش کرن حاضری تھی دی ہے. اور انہاں ظالمان اے لکھیا جو نبی سائیں دے ارادہ بھی نہ کرو پیارے محبوب دے غلاموں جبکہ حدیث دا معنی اے حدیث ہی پڑھی جے والا معنی بھی جے اے ہوئے تو والا ای حدیث دا معنی کیا ہے. نبی سائیں فرما لا ترکب البحار بحرہ لا ترکب البحرہ سمندری سفر نہ کر منع فرمایا الا حاجن. ہاں حج پڑھن ویندا پے
او موتا میرا عمرے دی نیت نال ویندا پے او غازیاں فی سبیل اللہ یا تو غازی فی سبیل اللہ ہیں تیرے واسطے ول ہے ہن کیا ای حدیث دا معنی یہ کرے سو سمندر دے اندر جتنے بحری بیڑے سفر لوگ کریں دے پین یہ حج واسطے ویندے یا عمرے واسطے ویندے پین جبکہ حدیث چاہے ہن یہ حدیث کون سمجھے سی جی آپاں کہیں ریڑھی والے کنے وائن دین سیکھو سن دے بیٹھے ہوئے نا ہن لوگ دین کہندے کنے سیکھ دیں 8 سال 10 سال جنہوں دین پڑھا ہے اساتذہ دے سامنے گوڑے مندھے گھتے حدیث قرآن تے عقائد کو سمجھے نے دین ہونے کنو سکھ سی دا دین سمجھ آسی عقائد دا پتہ لگ سی صاحب ہدایہ دے شاگرد نے لکھے کیا فرمیندن فساد کبیر عالم متحقق مولوی صاحب عالم ہے سست غافل ہے علم تے عمل کا نہیں فرمایا معاشرے تو بہت بڑا فساد ہے ان دی تقریر ایک فساد ہو سی ان دی تحریر ایک فساد ہو سی لوگ لڑ پوسن سارے اکابر جلے وان فرمے دے ہن دلی کو جوڑ دیں دے ہن کہ کہنا ایک خطاب ہو گیا لوگاں دی اصلاح تھی وے دی آئی ایک چٹی ڈاڑی والا عالم آیا ہاں او پرلی جماعت دا آکے حضور غزالی زمان دا ایک خطاب سنا میری ساری نسل پئی ہے تو میں بھی اڑھائی پڑا ہوں مسلک دا حامی لیکن جلا حضور غزالی دوران دا خطاب سنے میں کوئی یقین تھی گئے ایہو عقیدہ کیا سن دے بیٹھے ایک خطاب سنن نال ہن اے تھے حضرات کیڑے گئے ہن تو آپ تقریراں سن کے پتہ نہیں رات دیا محفلاں دن سویر والی نماز ہی اے ضمیر مردہ تھی گئے یا زندہ تھی گئے اگے خطاب سن دین ضمیر زندہ تھی وے دین فرمایا اکبر من ہو این عالم کنو وڈا فتنہ کاؤنے جاہلن متنسکن ہے پرلے درجے دا جاہل علم کلام پڑھا کہنے عقیدے دا پتہ کہنی جو صحابہ دی عظمت کیا ہے اہل بیت دی عظمت کیا ہے امام اعظم صحیح کون ہیں تو وہ کیا بنا بیٹھے لوگاں کو مرید بیٹھا کریں گے جے کر تساں بس دا ڈرائیور بنا دو ان ٹرینڈ کو حشر کیا تھی سی رویت ہلال کمیٹی دا چیئرمینو کو بنا دو جن دی بنائی عبدی سلامت تے بولن دا کام ذمہ لا دو جرا خود گھنگا ہے انہیں کام کیا کرنا ہے اور میں عرض کرنا جے سارے آستانے ہوتے میرا مشورہ اگے کیا ہوں دا قرآن حدیث دے نال تصوف دیاں کتاباں پڑھائیاں وے دیاں عوارف المعارف شریف سبحان اللہ کشف المحجوب شریف پڑھائی وجے عوارف المعارف پڑھائی وجے اور اسی طرح شرح اسی طرح رسالہ کشیریہ پڑھایا وجے تے جڑے ہن آج کل جڑے جراثیم پیدا تھی گئے نا یہ جراثیموں کو ختم کرن واسطے مکتوبات امام ربانی سن دے بیٹھے ہوئے جڑے فارسی پڑھے ہوئے وہ فارسی مکتوب سامنے رکھ کے ان دا درس دیویں انشاءاللہ بے ادبی والے جراثیم ختم تھی ویسن اور جڑے اردو پڑھن چاہندے مولانا سید احمد نقشبندی انہاں دا ترجمہ بہترین ہے جڑے عربی پڑھن جانن ترکی والے نے 3 جلداں دے اندر عربیت ترجمہ کیتے سیدنا امام ربانی مجدد الافسانی درس قرآن بھی ہوئے درس حدیث بھی ہوئے اور درس تصوف بھی ہوئے تاکہ سارے سنی جڑے نبی سید غلام پیران کو منن والے انہاں کو پتہ لگے مرشد نال محبت کیویں کری دی دین دی اہمیت کیا ہے شریعت دی اہمیت کیا ہے جیڑا مکتوب پڑھو ہر جا دے مجدد پاک فرمیدن شریعت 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 سیدنا مخدوم جہانیاں جہاں گشت رحمت اللہ علیہ گئے ہزاراں بندے لنگر پہ کھاندن لیکن پیر نماز نہیں پڑھتا اللہ دے ولیوں دے مزاراں تے میلے لگے کھڑے ہیں کہ کہنا ہی انہاں ایویں ولایت انہاں کو ملی آئی اور لوگ لوہے دے کڑے وغیرہ پا دیں یہ پاتی ودن کیا شہباز کلندر سے کو ایویں ولایت ملی آئی
یا شریعت تے عمل کر کے ولی وہ کو آدھے نے ایک ہاتھے جو قرآن دوجے ہاتھے سونے محبوب دا فرمان میٹھے محبوب دے غلاموں اے جڑا سارا خانقاہی نظام ہوندے اے دے اندر ترائے دے رکانے نے ایک حب الہی مرشد کامل اللہ دا پیار پیدا کریں دے مریداں تو جوڑ دیں دے اللہ دی محبت نال محبت دا نور اللہ نال پیار اور دوجہ کیا ہوں دے مکارم اخلاق مکارم اخلاق دی تعلیم مرشد دی بارگاہ چاہو دیکھو مرشد دے اقوال سنو توجہ نال اور ایک کاری جو بندہ ملدا نا حضور خلیل الاسفیاء دی بارگاہ چاہویا رحمت اللہ علیہ اون دا ول ول دل کرے گا ساڈا پیر بھائی ساڈے نال دستار بندی تھا جائی اے حاصل پور دے نام ہے کوئی یاد پہ نہیں جی اچھا جا وہ آکھن لگے میرے گھر تو وی سی آر تے فلماں تے سارا سلسلہ ہوندا تے عبد الصاد اچھا میرے بابا سے کہنا ہے حضرت صاحب دی بارگاہ میں جے